وی اپنی کین وڈی ڈیزل آلی، نلکا کول پیا۔ چیک کرو، سسٹم چل رہیا جے پکھا پانی کڈھن آلا۔ ٹریکٹر لے کے چلے آں، پر ٹریکٹر لے کے ہن نہیں چلے۔ ٹھیک، نال ہو رہیا گوانڈھیاں دا کدو، جیہڑی رہندی سی کوئی، اوہ وی ایہناں جیہڑیاں سہاگا مار مور کے نا۔ ایہہ ہو گیا صبح، ایہہ لا کے تے چ مک گیا تیل۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم، ویلکم ہو گیا تہاڈا ساریاں دا نویں ولاگ دے وچ۔ ٹھیک اے، آ گئے آپاں سدھے ڈیرے تے۔ ٹائم ہویا پیا تقریباً جیہڑا نا 10 کو دا۔ ٹھیک اے، ڈیرے پہنچے پئے آں تے تاریخ اے اج 12۔ ٹھیک اے، تے باقی جیہڑا نا کم ہو گیا اپنا خراب۔ چکر ایہہ ہویا، صبح صبح آئے آں ڈیرے، پائے نیں پٹھے، ٹھیک اے، تے اپنا جیہڑا پیٹر اے نا، ایہدے اتے پئی اے پلی۔ ایہہ ہو گیا صبح، ایہہ لا کے تے چ مک گیا تیل۔ مینوں پتہ نہیں سی کہ تیل مک گیا۔ بہرحال میں ایہنوں چلایا، اپنا کم تھوڑا اک دتھا رہ گیا تے پیٹر آکھیا میں بس۔ ٹھیک اے، ہن ایہدے وچ پاؤنے آں شام ٹائم ڈیزل تے ایہنوں چلانے آں۔ دھپ چیک کرو، پوری ٹکاویں لگ گئی اے۔ اج پتہ نہیں گرمی کی آ، دو تن دن جیہڑی ٹھنڈ بنی رہی اے نا، گرمی آکھیا تے میں لیول برابر کر دیاں، لیول سب کے نکلیں گے، لیول برابر ہو چلے۔ ٹھیک اے، باقی اپنا پھڑ لئیے سکوٹر تے چلدی اگلے ڈیرے، اوتھے چل کے دیکھدے آں۔ بنیاں تے ماریے پھیرا تے واپس آؤنے آں پنڈ، آ کے تے ٹریکٹر لے کے جانا تے فیر اگے دی کہانی میں تہانوں دسنا واں اگے چل کے، ٹھیک اے۔ لو جی، نکل پئے ہاں سدھے ڈیرے ول نوں، اگلے ول نوں، ٹھیک اے۔ ایتھے آ کے ٹاہلی دی چھاویں کھلو گئے آں۔ کھلوتے نہیں ہے، صرف چکر ایہہ بنیا کہ پیٹر دا میں دسیا نا گیم خراب اے، رینچ پیا اگلے ڈیرے تے اوہدی چابی میری رہ گئی اوس ڈیرے۔ ہن میں واپس چلاں چابی لے کے تے فیر چلنے آں، اوہدے پے گیا پھیرا، وڑ گیا پروگرام۔ لو جی، پہنچے پئے آں آپاں ڈیرے تے، ٹھیک اے، چیک کرو۔ ٹھیک اے، باقی آ گئے آں ڈیرے، ویہنے آں کنا کو پانی پیچ کھلوتے آ، پلیٹاں کھلدیاں نیں یا نہیں کھلدیاں۔ ٹھیک اے، واہ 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 واہ، پانی تے ہے کہ سک گیا۔ بہرحال جگہ جنی گلی اے نا، ایتھے پیر ایسا سلپ ہونا نا، آ تیری خیر چس آ جانی۔ اودن میں ٹرالی چکدا ہاں پیا تے تھوڑی بارش ہوئی سی، میں جدوں چکیا اتاں چک کے تے میں اوہنوں بیک پیا کرنا، تھوڑا ریڑھنا پیا، نال ہی تھلے چکڑ سی، میرا پیر سلپ ہویا، دڑال تھلے ڈگی آ کے تے میرا مساں پیر بچیا، اتے ہو کے ڈگ جاندی نا، ہائے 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 ہائے، سواد آ جانا سی۔ جدوں آہندے نا آ گیا سواد، اوہ کم ہونا سی فیر پورا، پوری چس ماحول بننا سی۔ باقی آ ٹرالی شرالی کھلوتی اے، سک گئی جگہ۔ دو کو دن ہور لگے نا تے صحیح کڑک وی سک جائے گی ساری۔ مونجی اپنی دا تے رنگ اے کالا ہویا کہ چھڈ گل ہی دیو۔ تے چیک کرو، پوری کالی ہوئی پئی اے، پر پانی گھٹ ایہدے چ۔ ویہنے آں چل کے بنیاں شنیاں چیک کرنے آں، کی چکر اے۔ آئے آں جی اگاں بنیاں تے پھیرا مارن، نال ہو رہیا گوانڈھیاں دا کدو، جیہڑی رہندی سی کوئی، اوہ وی ایہناں جیہڑیاں سہاگا مار مور کے نا لمی پا چھڈی اے۔ کوئی نہیں، باقی ہو جائے گی سدھی۔ پر ایتھوں مونجی اونج وی مٹھی اے پہلاں ہی۔ آکھیا تے ہے، ڈرائیور دا ترلا کیتا، پر ویکھو ہن کی کردا جے۔ بنی تے ہے پتر ہی کونی نا ایہناں دی ساری۔ اے تیری خیر، میں وی جتی توں بغیر نہیں ٹر سکدا۔ مونجی دا تے اکا جیہڑا نا نست مار چھڈیا صاحبزادیاں ایتھوں۔ بندہ کی آکھے ہن فیر۔ چلو، آئے آں کھالے پیر ٹھنڈے کرن نالے دھون۔ ہائے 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 ہائے، کڈا کو لیول the پانی ایتھے ہوندا نا، چس آ جاندی اے قسمے۔ کسے دن جاواں گے نہرے نہان، دل نہیں کردا، اج تہانوں نال لے کے جاواں گے، نہر وکھا کے لیاواں گے اپنے پنڈ دی۔ باقی میں ایتھے چابی رکھی اے، چابی دی جگہ چیک کرو میری، ہیوی اے نا، ہیوی جیہا جنگال پے گیا۔ باقی چلیے لیلے ہوراں چ پہنچ چلیے، کپڑے شپڑے جی کر لینے چینج تے ہن چلیے سدھے پنڈ۔ ٹھیک اے، گرمی اینی کو اے نا، پتہ نہیں، سمجھ نہیں آ رہی، اک دو دن دے وچ گرمی اینی آ کتھوں گئی اے۔ سکوٹر پھڑ لیا اپنا، فیر لیا کے میں چھاویں لا دتا تے کڈھیے ایہنوں باہر تے پہنچ چلیے سدھے پنڈ تے پنڈوں اگوں چل کے کر دئیے کارروائی سٹارٹ۔ جی چلے آں پل تے، ٹھیک اے۔ میں اگے پیا آہندا ٹریکٹر لے کے چلے آں، پر ٹریکٹر لے کے ہن نہیں چلے، ٹھیک اے۔ موٹر سائیکل تے میں چلاں پہلاں، اوتھے پھیرا ماریے چل کے، جنہاں دے اوتھے ڈیرے ہلاں پئیاں نا۔ کوئی نہیں، سسٹم اپنا ہی اے۔ باقی جیہڑا نا اوہ فیر وی اوتھے کوئی بندہ ہے وے یا نہیں ہے، ٹاپ لنک ہلاں دی اندر پئی اے، جے نہیں ہے تے پہلاں اوہدا کوئی سسٹم ویکھ لئیے، ایہہ نہ ہووے میں اوتھے ٹریکٹر کھڑ کے تے بعد وچ واپس انجے ہی لگا آواں، اوتھے بندہ ہی کوئی نہ ہووے تے مینوں ٹاپ لنک ہی نہ لبھے، سمجھے؟ ٹھیک اے، تے پچھلی جیہڑی ٹاپ لنک اے نا، اوہ اوتھے ہی اے تے اوہ اندر پئی اے، ٹھیک اے۔ اوہ دیکھ لئیے چل کے، جے اوہ اوتھے ہے وے کوئی سسٹم تے فیر ٹریکٹر نوں کڈھ کے کھڑنے آں تے جا کے جیہڑا نا کم نوں کرنے آں شروع تے ہلاں چل کے ڈیرے لانے آں ایہنوں، فیر جیہڑا نا یس مس کرنے آں آ کے۔ پہنچ آئے آں آپاں پل تے، ٹھیک اے۔ ڈیرے اپڑے آں، ٹھیک اے۔ ویکھیا تے ایتھے تے کوئی بندہ نہیں ڈیرے ایہناں دے۔ ایہہ اپنی ہل پئی اے، ٹھیک اے، پیلے رنگ دی، تے ایہنوں پا کے کھڑنا۔ باقی آہ مونجی شونجی اپنی، مونجی آہ ورلی اے یار۔ اک جگہ توں نا اوہ اوتھوں دو تن ہتھیاں مر گئیاں نیں، ایتھے وی ہتھیاں لانیاں نیں، ٹھیک اے۔ اوہ صبح لاواں گے، صبح ویہنے آں کی سسٹم اے، ٹھیک اے۔ باقی کڈھ دئیے گیئر۔ تے ایتھے پئی سی اپنی ٹاپ لنک، ایتھے ویکھیا کڈا تالا وجیا، اک آہ تالا وجیا، باقی اوتھے کوئی وی نہیں ہے۔ چلیے باقی جیہڑا نا مونجی ول پھیرا مار دئیے، نہیں تے اودھر جدھر ایہناں دی زمین اے اودھر چل کے ویہنے آں کی سسٹم اے، مطلب اوتھے ہون۔ ساری مونجی میں نال نال وہانا اوہ تک، اگے سامنے نہر آ چلی اے، آپاں جانا نہر ول۔ او جی پہنچے آں ایتھے، ٹھیک اے، جتھے ایہناں دی زمین اے۔ تے ایتھے تے بارش دا پانی اینا ہو گیا، چیک کرو، پانی، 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 پانی چڑھیا پیا۔ اوداں دا پانی، ساڈے ایریے تے پانی کوئی نہیں، ٹھیک اے۔ چیک کرو، سسٹم چل رہیا جے پکھا پانی کڈھن والا ایتھے۔ آہ چیک کرو کنا زیادہ پانی کھچ رہیا، ویکھو۔ میں جیویں کیہڑی بلا چل رہی اے، پانی کڈھی آؤندا وا سدھا نہر دے وچ بھر بھر کے، بھر کے، نہر وی بھر کے جا رہی اے۔ ایڈا ٹٹا فٹ the, ٹھیک اے، فٹ دے ہی پچھے پیپ اے تے کھچ رہیا۔ 85 لگا اے اگے، 85 گیڑ رہیا، 85 دے بعد ہی وچارا ہی چینج ہو گئی اے۔ ویکھو، ڈبو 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 کر رہیا، پانی بڑا جیہا کھچ رہیا یار۔ پانی پچھے ہے وی بڑا جیہا، ایتھے 3-3 فٹ پانی اے ایہدے وچ، ایس ونڈ دے وچ جیہڑا کھچ رہیا اے۔ چیک کرو، تھوڑا بہتا پانی پچھاں وی آ رہیا، پر بڑا پانی باقی اے۔ پورا جی پورا تباہی پھیری جا رہیا۔ ایتھے ہن دس نہیں رہیا، کوئی کھال ٹائپ ہوندا نا، اوہنے پانی نہیں، پانی کڈھ رہیا پورا۔ چیک کرو، ٹریکٹر پورا ایں ہیٹ ہویا، پتہ لگ رہیا ٹریکٹر دا زور لگ رہیا، ہل رہیا، ویکھو کداں۔ ہاں جی، ہاں، کیہڑا رولا چل رہیا ایتھے، چیک کرو۔ پورے پورے ہی پھیرے آ رہے نیں۔ پانی ماشاءاللہ کڈھ رہیا اے۔ ایہہ کاروائی وی نہ ہی پوے، میں تے آہنا۔ پر جے پے جے تے جٹاں کولوں تے تگڑے ہل نیں فیر۔ آہ چیک کرو، نہر اے اپنی۔ کہ میں ایہناں نوں ہر پاسیوں ویکھیا، مینوں کوئی نہیں لبھیا۔ لہٰذا ٹریکٹر لیاؤن والا تے پلان ہو گیا کینسل۔ اوہ ہن ہونا صبح جدوں ایہناں لبھ جانا۔ تے باقی ہن چلیے پنڈ تے چلیے سدھے ڈیرے۔ آ گئے آں گھر، ٹھیک اے۔ گھروں لے لئیے تھوڑا ڈیزل۔ ایہہ پئی اپنی کین وڈی ڈیزل والی، نلکا کول پیا، ٹھیک اے۔ تے ایتھوں لیٹر 2 ڈیزل لے لئیے، چلیے ڈیرے، چل کے اپنے پیٹر وچ پائیے، جیہڑا ایئر لاک ہوئے گئے آ، اوہنوں ایئر لاک شیئر لاک، اوہدا ایئر لاک کڈھائیے، ٹھیک اے۔ تے باقی جیہڑا نا بوتل لے لئیے، اوہ پئی بوتل، لیٹر 1.5 ہی کافی ہوندا اوہدے واسطے، مہینہ ڈیڑھ لنگھ جاندا، لیٹر 1.5 اک واری پا چھڑیے۔ بوتل لے لئیے جی تیل والی اپنی، ٹھیک اے۔ ایہہ بھر کے رکھ لیا 2 لیٹر ڈیزل ایہدے وچ، ٹھیک اے۔ لے لئیے ایہنوں نال، ڈول لے لیا تے چلیے ہن سدھے اپنے ڈیرے ول نوں، ٹھیک اے۔ مکا لیا آپاں اپنا کم، ٹھیک اے۔ پٹھے شٹھے لے آندے نیں، ٹھیک اے۔ ہن چکر ایہہ وے ڈیزل دے اتے پیا، رینچ کڈھیے تے ایہدی کڈھائیے، گیلن وچ پا کے تیل وہا تے اودوں بعد جیہڑا ایہناں نوں لا دئیے گیڑا، کم کھچ دئیے اپنا، ٹھیک اے۔ سورج اپنا ٹر گیا تقریباً۔ ایہہ اپنا کابل اے، ٹھیک اے، ایہنوں کھولنا تے ہوا نکلنی اے۔ آہ ویکھو وچ جیہڑی اے نا، ایہہ اینی اینی ہوا بن گئی اے۔ ڈیزل پچھے کھلو رہیا، ڈھلا ہونا تے اگلی کاروائی آن ہونی اے۔